اللہ الرحمن الرحیم۔ سدا جگ جگ جیو، ہسدے وسدے رہو، جتھے جاؤ پیار دا، محبت دا، امن دا سنیہا دیو۔ اسے دے نال زندگی اے، اینوں آہندن زندگی۔ دربار میرا حضرت پیر فتح شاہ بخاری، اوتھے اج ہویا کبڈی دا بڑا ڈاڈھا تے بڑا وڈا مقابلہ۔ ساڈے نال بڑے معروف کھلاڑی ہن، ایہہ جتھے وی جاون او پیار دا، محبت دا، امن دا سنیہا دیندے، کیونکہ اگر ایہہ گراؤنڈ آباد ہن نا تے ہسپتال ویران ہن۔ میرے نال جتن والی ٹیم دے کھلاڑی موجود ہن، شیش ناگ انہاں دا ناں ہے تے بڑے بڑے عجیب جیہے حملے کردے ہن اپنے مد مقابل تے۔ تے انہاں توں پچھدے آں بھئی ہک تاں کبڈی دے بارے تسی کی سنیہا دیسو؟ السلام علیکم۔ میں جی خوش نصیب ہاں، اس علاقے چ کھیڈیا جی، جتھے بابا کبڈی، ساڈا بزرگ بابا کندو ماچھی، اس ناں توں دنیا تعارف کردی ہے اوہدا۔ میں خوش نصیب ہاں کہ مینوں اس علاقے چ کبڈی کھیڈن دی موقع ملیا۔ اور یار، ایہہ جتنے بچے کھلے نیں، ہاکی کھیڈی کرو، فٹ بال کھیڈے کرو، کبڈی کھیڈے کرو، سپورٹس نال تعلق رکھو۔ جیہڑے پنڈاں دے وچ سپورٹس ہوندی، اس علاقے دے وچ، اس پنڈ دے وچ جوا نہیں ہوندا، لوک نشے نہیں کردے، اور تعلیم ہوندی ہے یا سپورٹس ہوندی ہے۔ تے جتھے سپورٹس ہوندی ہے، اوتھے اوکے دی رپورٹ ہوندی ہے۔ تہاڈا بھائی سعید قریشی المعروف شیدا شیش ناگ، اللہ دے حوالے۔